ہادی شاہ کونین بنیا۔ نبی، علی تے زہرا بے مثل ہے سن، اگوں تاں سردار حسین بنیا۔ پچھیں وی اے قرآن کلام خداوندی، آیا نبی تے اگوں کونین پڑھیا۔ کملی والے دے حکم تھی مسلماناں نال شوق نوں دن رین پڑھیا۔ کسے منبر مصلے تے سیج اتے، کسے تخت اتے نال چین پڑھیا۔ پڑھیا انج نہیں کسے سردار سائیں، جیویں نیزے تے سخی حسین پڑھیا۔ پر وچھڑ گیاں سجناں دیاں تانگھاں، وچھڑ گیاں سجناں دیاں تانگھاں، ساڈے الڑے زخم جگائے رب جانے، رب جانے، رب جانے، رب جانے کیوں دیراں لائیاں، او لنگھ سال گئے نہیں آئے۔ پر انہاں دی امید نہیں کوئی، او جیہڑے ہتھاں نال دفنائے۔ غلام فریدا رہوے درد سلامت، رب فیر وی آن ملائے۔ پر دن چڑھیا، دن چڑھیا تے یاد تیری دے، میں رستے مل کھلوواں۔ شام پوے تے ہجر تیرے وچ میں نیناں دے کھوہ جوواں۔ واہ۔ پر وقت وہایا، توں نہیں آیا، ایہو سوچ کے دردوں روواں۔ کل سردار توں آ وی جاویں، خورے میں ہی نہ جگ تے ہوواں۔ سبحان اللہ۔ کل سردار توں آ وی جاویں، او خورے میں ہی نہ جگ تے ہوواں۔ پر پتر جھڑ گئے، جھڑ گئے، جھڑ گئے، پتر جھڑ گئے، موسم لنگھ گیا ماہی۔ پر آیا پھگن تے شاخاں پھٹیاں، بھنورے ناز کرن پھل مہکے، او بلبلاں موجاں لٹیاں۔ وچھڑیاں کونجاں پھر گھر آئیاں، او جیہڑیاں رزق بہانے اڈیاں۔ سردار مسافر سب گھر آ گئے، تینوں کون نہیں دیندا چھٹیاں۔ پر سکھاں دے وچ وسدیو لوکو، میرے رل کے درد ونڈایو۔ کتھے ٹر گئے، ٹر گئے، ٹر گئے، کتھے ٹر گئے میرے دل دے جانی، مینوں انہاں تے دس جایو۔ آؤنا نہیں یا نہیں آؤنا، میرے دل نوں اے سمجھایو۔ سردار اجے او دور نہیں نکلے، او بس لگدا جے موڑ لیا۔ درود نبی تے پڑھیا کر، بھاویں صبح ہووے، بھاویں شام ہووے۔ منہ اوس دا فرشتیاں چم لینا، جیہدے لباں تے درود و سلام ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ تحقیق! نعرۂ حیدری، حیدری، شان مصطفیٰ، نظام مصطفیٰ۔ تے دو جگ دی ہوندی اے خبر اس نوں، جنے پیتا عرفان دا جام ہووے۔ قبر وچ نکیراں اوہنوں کی پچھنا، جیہدے لباں تے محمد دا نام ہووے۔ تے میں سنیا جھوٹیاں دے گل وچ پین سنگل، استقبال ہوندا سدا سچیاں دا۔ ملن کرسیاں عشق دی بارگاہ وچ، اچا مرتبہ سولی تے نچیاں دا۔ کملی والیا پکے نہیں مان کردے، خریدار بازار نہیں او کچیاں دا۔ اس محفل دی سوہنیا لاج رکھ لئیں، تینوں صدقہ علی دیاں بچیاں۔ سبحان اللہ۔ تے علی علی پکاریا کر سجنا، تیرے ہون نہ بھلے تے فیر آکھیں۔ نعرہ حیدری مار توں گج وج کے، دشمن رہن جے کھلے تے فیر آکھیں۔ تے کریں عرض توں سخی حسین تائیں، تیری مشکل نہ ٹلے تے فیر آکھیں۔ زہرا پاک دے بابے دی مل چوکھٹ، او بختاں نال کوئی رلے تے فیر آکھیں۔ واہ۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ جے میں آن ڈگاں در تیرے، واہ، تے مینوں باہویں پکڑ اٹھاویں۔ میں آیا فریادی بن کے، تے مینوں خیر حضوروں پاویں۔ واہ، واہ۔ چنگیاں دے 100 گاہک ہزاراں، توں مندیاں نوں گل لاویں۔ اعظم میرے پیار نوں ویکھیں، میری صورت ول نہ جاویں۔ اک اپنے دوستاں دی احسان دی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اچیاں لمیاں لال کھجوراں اتے پتر جنہاں دے ساوے۔ واہ۔ جس دے نال پریت سی ساڈی، اج او دم نظر نہ آوے۔ سنجیاں دسیون گلیاں تے مینوں ویہڑا کھاون آوے۔ غلام فریدا اوتھے کی وسنا، جتھے چوری نظر نہ آوے۔ ہائے ہائے ہائے۔ او ٹر گیا سانوں کلیاں چھڈ کے، ہن کیویں دل پرچائیے۔ لا گئے او جیہڑی اگ سینے وچ، تے ہن کاہدے نال بجھائیے۔ اک محفل ہوئی سرکار میری حاجی صاحب دے گھر۔ ہاں، مینوں پتہ ہے، مینوں یاد ہے۔ پہلی ملاقات تے آخری ملاقات ہوئی۔ اس توں بعد اک دو شعر صرف یاد دے وچ آیا۔ ٹر گیا یار جدائیاں پا کے، اسیں جائیے کیہڑے اوئے پاسے؟ کیہڑا ساڈا یارو درد ونڈاوے، سانوں دیوے کون دلاسے؟ دلاسے۔ او لمی رات جدائیاں والی، تے ہوندی اے سہوریاں دی۔ کیہڑا لیاوے خبر محمد تے سجناں دور گیاں دی۔ سبحان اللہ۔ آخری شعر میرا اپنا، میں سرکار دے لئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ مدت بعد اک، ہائے، او ماہی ملیا، اوہ وی ہے ہر راہی۔ میرے کولوں لک لک بہندا، میں پاؤندی پھراں دہائی۔ تے لے اوئے یار حوالے او رب دے، اسیں ایتھوں ٹر چلے۔ حشر دیہاڑے ساڈے پردے کج لئیں، تے عمل نہیں او کوئی پلے۔ سبحان اللہ جی۔ حمد ہزار خداوند تائیں، تے جو خلقت دا والی تے عیبوں خالی۔ واہ، واہ جی واہ۔ حکم اوہدے بن ہلدا نائیں، تے کوئی پتر رکھ ڈالی تے قدرت عالی۔ نوری ناری خاکی آبی، در تے نت سوالی تے کوکن والی۔ عارف یارا کوئی کم اس دا نہیں، حکمت توں خالی تے شان نرالی۔ سبحان اللہ۔ آکھاں نعت نبی سرور دی، تے جو سردار جہاناں تے عالی شاناں۔ او جس دی خاطر رب سچے نے کیتے کون مکاناں تے دھرت اسماناں۔ جلی شمع نبوت والی، وچ کفر دیاں واناں تے نال ایماناں۔ عارف قدم اوہناں دے چمے، ملک دیاں سلطاناں تے وڈیاں خاناں۔ دوست خاص نبی سرور دے، تے ہوئے اصحاب کبار تے جانوں چار۔ واہ۔ صدیق، فاروق، غنی تے حیدر، روشن وچ سنسار تے نور انوار۔ بے شک۔ چارے عاشق پاک نبی دے، تے چارے جان نثار تے خاصے یار۔ عارف چارے پاک نبی توں گئے نے جاناں وار شہادت سار۔ جیوندیاں دی کوئی قدر نہ کردا، تے مویاں عرس مناندے تے لنگر پکاندے۔ ہاں۔ پچھوں جوڑ کہانیاں قصے تے مجلس وچ سناندے تے شان ودھاندے۔ جیوندیاں شاعر اقبال دے اتے فتوے رہے لگاندے تے عقلوں واندے۔ ہاں۔ عارف یارا اج ممبراں تے شعر اوہناں دے گاندے تے نہ شرماندے۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ راتاں دے دن انج پئے دوڑن، تے جیوں ریساں دے گھوڑے تے پے پے سوڑے۔ اگے تیرے قبر کھلوتی، پچھے موت پئی دوڑے تے تند نہ چھوڑے۔ واہ۔ او زندگی تیری مکدی جاندی تے رہ گئے دن تھوڑے تے پین وچھوڑے۔ عارف یارا مارن والے موت سبب پئی لوڑے تے سنگ تروڑے۔ واہ، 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 واہ۔ میری میری کردے لکھاں تے ٹر گئے ایس جہانوں تے نکل مکانوں۔ مکانوں۔ کوئی پرت کے آیا نائیں تے جا کے قبرستانوں تے دشت ویرانوں۔ ویرانوں۔ پچھ سکندر دارے کولوں تے پچھ نبی سلیمانوں تے بکھ سلطانوں۔ ماشاءاللہ۔ عارف ایتھے کسے نہیں رہنا، آئی اے خبر قرآنوں تے ویکھ دھیانوں۔ واہ۔ واہ، سبحان اللہ۔ جس دا مان گمان سی تینوں، اوہ کدھر گئی جوانی تے آکڑ ہانی۔ اوہ گوڈے تینوں ٹرن نہیں دیندے تے بھل گئی ٹور مستانی تے نخرے دانی۔ ہائے، ہائے، ہائے۔ کنبدے ہتھ پیالہ پھڑیاں تے مشکل روٹی کھانی تے پینا پانی۔ عارف یارا ہو گیوں بڈھا، ہن تے چھڈ نادانی، کم شیطانی۔ واہ، واہ جی واہ، واہ۔ ہر حال نے ہوونا انت ماضی، ہر شجرے نے بیاہ تھیونا ای۔ تے جیہڑا اگیا رکھ زمین وچوں، اوس رکھ نے انت کٹیونا ای۔ تے جیہڑے گھروں ویاہ دے گیت سنیے، اوتھوں وین وی انت سنیونا ای۔ ہائے۔ بازگشت درد وچھوڑیاں دی، کسے ہجر دا پھٹ نہ سیونا ای۔ واہ۔ بازگشت درد وچھوڑیاں دی، کسے ہجر دا پھٹ نہ سیونا ای۔ ایہہ زندگی اے شام دی شفق وانگوں، جھٹ پل دے وچ چلیونا ای۔ عارف یار جے لکھ انکار کریے، ہائے ہائے، آخر موت پیالڑا پیونا۔ پیونا ای۔ واہ جی واہ۔ تیرے کولوں جنازے نت گزردے نیں، ہوندے مویاں دے نت اعلان میاں۔ واہ۔ تے اپنی دنیا دے وچ توں مگن ہویوں، تینوں ویلک نہ ذرا وی آن دی۔ سبحان اللہ۔ تینوں ذرا وی موت دا فکر ناہی، سدا رہن دے کریں سمان میاں۔ ہتھیں دب کے عارفا ماپیاں نوں، تیری اجے وی ڈری نہ جان میاں۔ واہ، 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 واہ۔ گندا قطرہ اے اک بنیاد تیری، کیہڑی گل دا مان گمان تینوں۔ واہ۔ تے نکلیوں راہ پیشاب دے دو واری، نہیں آکڑنا شان شیان تینوں۔ شان تیری۔ واہ جی واہ، واہ عارف صاحب، واہ۔ کدی سوچیا ای کیہڑا دین والا اے، اکھیاں، کن، زبان تینوں۔ کون بولدا عارفا وچ تیرے، اوہدی ہے کوئی جان پچھان؟ نہ، نہیں۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پالنے والے تو مالک ہے، تو خالق ہے، تو رازق ہے، تو وارث کائنات ہے۔ پالنے والے تو کریم ہے، رحیم ہے، تیری شان عظیم ہے۔ پالنے والے، اپنی عزت و عظمت دا صدقہ کر کے، اپنی رحیمی، کریمی، ستاری، غفاری دا صدقہ کر کے، اپنے کل نام دی صفات دا صدقہ کر کے، یا رب العزت، تینوں زبور دا واسطہ ای، توریت دا واسطہ ای، انجیل دا واسطہ ای، منبع پاک کلام قرآن دا واسطہ ای، کل صحیفیاں دا واسطہ ای۔ مالک کائنات، اسی جیہڑی محفل جوڑ کے ایصال ثواب دی سالانہ برسی چوہدری احسان اللہ وڑائچ دے، مالکا کائنات، اس ختم شریف دے وچ شامل ہوئے ہاں۔ قاری صاحب نے قرآن دی تلاوت کیتی، حضور آئے، انہاں نے دعا کیتی۔ مالک کائنات، اسی وی ساڈے اٹھے ہوئے ہتھاں دی داج رکھدیاں ہویاں، مالک کائنات، چوہدری احسان اللہ وڑائچ صاحب نوں اپنی جوار رحمت دے وچ جگہ عطا کر۔ آمین۔ مالک کائنات، انہاں دی قبر نوں حد نظر تک وسیع اور کشادہ کر۔ آمین۔ مالک کائنات، انہاں دی قبر نوں اک جنتاں دے باغ دے وچوں باغ بنا دے۔ آمین۔ مالک کائنات، اج دے دن سال 6 جنوری نوں 1925 دے وچ جیہڑا چوہدری صاحب دا، چوہدری احسان، اس فقیر دا، اس عاجز دا، اس مٹے ہوئے انسان دا ثنائے مصطفیٰ سن، ثنائے اولیاء سن۔ مالکا، جیہڑا انہاں دا سفر شروع ہویا سی، اس سفر دے وچ جیہڑا قبر توں سفر شروع ہویا اور محشر دے میدان تک، اس سفر دے وچ مالک کائنات روحانیاں پیدا کریں، مالکا آسانیاں پیدا کریں، رہنمائیاں پیدا کریں۔ مالک کائنات، اللہ دی بارگاہ دے وچ جناب حضور پر نور آقا و محمد مصطفیٰ، سرکار انبیاء، امام انبیاء، وجہ تخلیق کائنات، بی بی فاطمہ زہرا دے بابے دا واسطہ ای، جناب حسنین دے نانے دا واسطہ ای، جناب ابو بکر صدیق، جناب عمر فاروق، عثمان غنی، علی دے آقا اور مولا دا واسطہ دے کے مالکا، تیری بارگاہ وچ میں التجا کرنا واں۔ انہاں اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھدیاں ہویاں چوہدری صاحب دی مالکا مغفرت فرما۔ مالک کائنات، انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ مالک کائنات، انہاں کول کوئی غلطیاں کوتاہیاں ہوئیاں نیں جیہڑیاں تیری بارگاہ وچ قبول نہیں سن، حضور پر نور آقا و محمد مصطفیٰ دی بارگاہ دے وچ قبول نہیں سن، مالکا، انہاں نوں معاف فرما کے انہاں دے درجات بلند کریں۔ مالک کائنات، تیری بارگاہ الہیٰ دے وچ التجا کرنے آں۔ چوہدری صاحب دے تنے، دو برادران اس دنیا توں گئے نیں، چوہدری صاحب آپ گئے نیں، چوہدری صاحب دی اہلیہ احسان اللہ وڑائچ صاحب دی بی بی گئے نیں۔ مالک کائنات، انہاں ساریاں دی مغفرت فرما۔ مالکا، احسان صاحب کولوں کوئی درپردہ گناہ ہویا ہے، ظاہری نہیں ہویا، مالکا، اوہدے تے پردے پا کے معاف فرما۔ مالک کائنات، حضور پر نور آقا و محمد مصطفیٰ، تاجدار انبیاء، مالک کائنات، انبیاء دے سردار دا واسطہ ای، ولیاں دے سردار جناب علی المرتضیٰ دا واسطہ ای، منبع ولایت دا واسطہ کر کے مالک کائنات، تیری بارگاہ وچ التجا کرنے آں۔ مالکا، تیری بارگاہ دے وچ ہتھ بلند کر کے ساڈے اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھدیاں ہویاں، مالکا، چوہدری احسان اللہ نوں اپنی جوار رحمت چ جگہ عطا۔ مالک کائنات، انہاں دی والدہ، والد، دادی، دادا، پڑدادی، پڑدادا، ستاں پشتاں تک، مالک کائنات، جتنے وی انہاں دے فیملی دے شخص جیہڑے نیں اہل ایمان گئے نیں، مالکا انہاں دی مغفرت فرما۔ آمین۔ مالکا جس قبرستان دے وچ احسان اللہ وڑائچ صاحب مدفون نیں، مالک کائنات اس سارے قبرستان دے، مالک کائنات انہاں قبرستان دے مقیماں دی مالکا مغفرت فرما۔ آمین۔ مالک کائنات اس پنڈ نوں، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا، مالکا انہاں نوں تفرقے بازیاں توں محفوظ رکھیں۔ انہاں نوں مالکا علماء دی بیٹھک مالکا نصیب کریں، اولیاء کرام دی محفل مالکا نصیب کریں۔ اچھے علماء، غازیاں، متقیاں، پرہیزگاراں، انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما۔ مالک کائنات حاضرین مجالس جیہڑے بیٹھے ہوئے نیں، جنہاں دے والدین اس دنیا توں چلے گئے نیں، اس فانی جہان توں کوچ کر گئے نیں، مالکا انہاں دی وی مغفرت فرما چھڈیں، انہاں دی وی بخشش فرما چھڈیں۔ مالک کائنات جنہاں دے والدین، والدہ زندہ نیں، انہاں اولاداں نوں اپنے وڈیاں دی خدمت کرن دی، مالکا تابعداری، انہاں دے مالک کائنات احکامات نوں منن دی توفیق عطا۔ مالک کائنات اس نگر دے وچ، اس پنڈ دے وچ کوئی ساڈی دھی، ساڈی کوئی بیٹی، ساڈی کوئی نونہہ بے اولاد ہے، سرکار حوا دا صدقہ کر کے، سرکار ساحرہ دا، جناب ہاجرہ دا، آسیہ خاتون، جناب مریم دا صدقہ کر کے، حضور دی آیا جناب حلیمہ سعدیہ، جناب آپ دی والدہ ماجدہ، آپ دی امی جی دا واسطہ ہے، مالک سرکار جناب آمنہ پاک دا واسطہ ہے، جناب فاطمہ بنت اسد علی دی ماں دا واسطہ ہے، اول زوجہ رسول جناب خدیجۃ الکبریٰ دا واسطہ ہے، باقی حضور دی ازواج دا واسطہ ہے، بی بی فاطمہ زہرا دیاں جوڑیاں دا واسطہ کر کے مالک کائنات انہاں نوں اولاد نرینہ عطا فرمائے۔ مالک کائنات اگر دھیاں دتیاں نیں، مالکا بی بی فاطمہ دی جوڑی دا واسطہ ہے، حسن حسین دا صدقہ کر کے انہاں دھیاں نوں پتراں دیاں نعمتاں عطا فرما۔ مالک کائنات سب نوں اعمال صالحہ کرن والی اولاد عطا فرما۔ مالکا سب نوں تابعدار اولاد نصیب کریں۔ مالک کائنات تیری بارگاہ دے وچ جیہڑے میں الفاظ کہے نیں، مالک کائنات جیہڑے میں نہیں کہہ سکیا، حاضرین مجالس دے سامنے، مالکا توں دلاں دے حال جاننا، توں علیم ہے، توں سمیع ہے، توں بصیر ہے۔ مالکا توں ہر چیز نوں جاننا ہے، تیرے کول کوئی چیز پوشیدہ نہیں ہے۔ مالک کائنات انہاں دیاں دعاواں نوں قبول کر۔ آمین۔ مالک کائنات جیہڑے ہسپتالاں دے وچ، گھراں دے وچ بیماری دے وچ مبتلا نیں، زندگی اور موت دی کشمکش دے وچ مبتلا نیں، مالکا انہاں نوں کلیہ صحت کاملہ عطا فرما۔ بے گھراں نوں گھر دے چھڈ، بے ایماناں نوں ایمان دے چھڈ۔ مالک کائنات بے زر مقروضاں دی مالکا قرضداری توں مالک کائنات خلاصی کرن دی، مرن توں پہلے خلاصی عطا فرماویں۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین۔ لا الہ الا اللہ محمد۔